چلو کا مہمان ویان ڈرایا تے رات قبر دی کالی او میں سنیا اتھے نے آنا جدے موٹے چادر کالی آمنت باللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی کرام علماء کرام واجب القدر ثنا خانان شیرین لسان ذی احتشام بزرگو عزیز دوستو قابل صد احترام میری ماں بہنوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اج دی نورانی محفل پاک بسلسلہ عرس مبارک سلطان الواعظین سفیر وادی عشق پیر طریقت رہبر شریعت استاذ العلماء حضرت علامہ مولانا حافظ مشتاق احمد صاحب سلطانی رحمت اللہ تعالی علیہ انعقاد پذیر ہے جس دے اندر احکرنو حاضری دا شرف حاصل ہو رہے میرے مسلک دے معتبر علماء کرام میرے سٹیج دی زینت میں تسی انہاں دا دیدار کر رہے ہو بلا شبہ خوبصورت ترین خطاب زینت العلماء شوکت اسلام پیکر غیرت و حمیت حضرت علامہ مولانا صاحبزادہ پیر طیب رشید صدیقی صاحب دامت برکاتہم العالیہ آپ دا خطاب ذیشان اساں سماعت کیتا انہاں تو پہلے زینت العلماء سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا عمر شہزاد سلطانی صاحب آپ نے بیان محبت فرمایا جناب علامہ مولانا عمر عباس سلطانی صاحب تھوڑی دیر پہلے خطاب فرما رہے محمد علامہ مولانا محمد عابد سلطانی صاحب دام ظلہ آپ بھی بابا جی دے حوالے نال چند گلاں ملاقات دیاں بیان فرما رہے سن آستانہ اللہ تعالیٰ اس نو آباد رکھے میں پہلی دفعہ تھے حاضر ہویا بابا جی نال بابا جی رحمت اللہ علیہ آپ دے نال ملاقات بہت زیادہ رہی ہے ظاہر ہے محافل دے اندر جتھے بھی آپ دا خطاب ہوندا سی جدوں بچپن وچ ساں اودوں بڑے شوق نال دور دور جا کے بھی سن دے رہے ہیں اور اصل وچ دیکھا جائے تے دو خطبہ ایسے نے جنہاں نوں سن کے تے میں میدان خطابت وال اپنا رخ پھیریا ایک علامہ مولانا پیر سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی
اور ایک سلطان الواعظین حضرت علامہ مولانا محمد مشتاق احمد صاحب سلطانی رحمت اللہ علیہ. اللہ تعالیٰ انہاں دوہاں شاہیناں دیاں قبراں تے کروڑا رحمتاں دا نزول فرمائے. انہاں نو اکٹھیاں بھی بڑی واری سنے ہیں دوہاں ہستیاں. اور ایک دفعہ میں بہت زیادہ بیمار ہو گیا. آج تو تقریباً کوئی تقریباً 15 سال پہلے دی گل ہے. دوران طالب علمی سی بیمار ہو گیا. خیر تقریرہ میں ادوں بھی کردہ سا لیکن قبلہ سلطانی صاحب رحمت اللہ علیہ نو پتہ چلیا پئی وہ طبیعت ہو دی بڑی خراب ہے. تو گجراں والا تو میں سیالکوٹ جانا سی تقریر کرنے واسطے. تے حضرت نے ڈسکے دے کول ایک پنڈ بڈھا گرایا اتھے آپ نے جانا سی تقریر کرنے واسطے. اتھوں گجراں والے تو منوں میری گڈی تو لا لیا اپنے نال قبلہ بٹھا لیا. پھر میری برین واشنگ انہوں نے شروع کی تھی. میں بہت زیادہ کمزور ہو گیا. ٹینشن سی وہ اگر کوئی حادثہ ویکھنا تو یکدم پریشانی لگ جانی. بڑا پریشان ہو جانا. کسی نے دسیا فلاں بندہ بیمار ہو گیا تو میں سوچنا یہ بیماری مینوں بھی لگ جانی. یعنی ایسی ٹینشن جڑی سی نا میرے ذہن وچ بیٹھ گئی. اور میرے واسطے وہ دور جڑا سی بڑا مشکل ترین دور سی. اور ایسا دور سی کہ میں تقریر کرنے واسطے جانا تے تقریر تو پہلے 1 گھنٹہ پہلے میری طبیعت خراب ہو جانی. اور پھر میں پھردیاں رہنا. مینوں کوئی پتہ نہیں کی ہو رہا میرے نال. یعنی کوئی درد نہیں کوئی بھی لیکن اندر سکون نہیں. انج ہونا جی میں پتہ نہیں ہونے چلیا تو ہونے چلیا. منوں بابا جی فرمان لگے شاہ جی تسی اجے نوجوان ہو تے ہونے تسی بیماری نو اپنے سر تے چاڑ لیا. میرا جدوں ایکسیڈنٹ ہویا سی میری لات ٹوٹ گئی تے میں ہاسپٹل وچ داخل ہویا. میرے استاد مکرم تشریف لے آئے قبلہ نوری صاحب تے منوں آن کے فرمان لگے سلطانی صاحب لات پاویں ٹوٹ گئی ہے اور اینوں اپنے جسم تے نہیں پانا. لات اگر فریکچر ہو گئی ہے تو انہوں اپنے جسم تے نہیں پانا. یعنی ٹینشن نہیں لینی پر لات ٹوٹ گئی تو ان کی کرانگے. کوئی مسئلہ نہیں کوئی ٹینشن نہیں لینی. تو انشاءاللہ اللہ تو انہوں بڑا دے گا. بس ٹینشن نہیں لینی. منوں کہندے نے شاہ جی میں اپنے استاداں دی گل مننی. منوں آج دسو ہاں لتاں والے بھی انہاں کماندے نے. لفظ سن بابا جی دے منوں. اللہ تعالیٰ نے آج رزق دی فراوانی کیتی ہے. کوئی ٹائم میرے کو فارغ نہیں. ایک دن اچھ میں 2 3 پروگرام پڑھ رہے ہیں تو عمر میری تسی ویکھ رہے ہو. تو شاہ جی خدا دا واسطہ جے اپنے وال ویکھو. تساں اجے بڑیاں تقریراں کرنیاں نے اجے بڑا وقت ہے تواڈے کول تے تسی ہونے ہی اپنے آپ تے سارا کچھ ہے پالن لگے ہو. میں یقین کرو قبلہ واللہ میں انہاں دیاں گلاں سن کے نہ سوچنا شروع کر دیتا کہ یار واقعی گل تے ٹھیک فرما رہے ہیں کہ میں کیڑی ٹینشن اپنے اوتے حاوی کیتی. پھر میں آہستہ آہستہ اپنے اندر امپروومنٹ شروع کر دیتی کہ نہیں میں آج تو بعد کوئی ٹینشن نہیں لینی. دماغ نو چست کرنا شروع کر دیتا کہ میں آج تو بعد انہوں سخت کر لینا. اور یقین کرو کہ ایک وقت پھر ایسا بھی آیا کہ میں بابا جی دی وہ گل سن کے نا جی تے میں ایک دن اپنے ویڑے وچ لیٹے ہویا سا. رات تقریباً 2-2:30 بجے دا ٹائم سی. تے میں اکھاں وچ میریاں چتھرو نے طبیعت میری خراب سی تے سین دے وچ ہی میں لیٹیا سی. تے میں آکھیا میں مدینہ شریف وال رجوع کر کے نا کہ حضور دی بارگاہ چرج کیتی کہ سرکار اگر امام بصیری تے کرم ہو سکتا ہے تے میرے تے کیوں نہیں ہو سکتا. منوں جنی پریشانی ہے ٹینشن ہے کوئی گل بھی نہیں تے ایویں ہی انجانے دی پریشانی ہے تے میرے تے کرم کیوں نہیں ہوندا. حضور کرم فرماؤ. نالے میں روئی جا رہے ہیں نالے میں ایک گل کہی جا رہے ہیں. اچانک میں اپنی آنکھاں نال دیکھیا کہ ایک بدلی ادھروں آئی ہے ایک بدلی ادھروں آئی ہے ایک بدلی انج آئی ہے ایک بدلی اس طرح جدوں بدلیاں اکٹھیاں ہوئیاں تے میرے بالکل چہرے دے
उत्ते इस तरह मुहम्मद लिखा गया। ਇਹ पैदा करने वाले दी कसम है, कलमा पढ़ के गल करना। मैं वो जो मेरे बिल्कुल सीने के उत्ते आन के इस तरह वो मुहम्मद बनया ना जी, तो मैं वेख्या तो मेरे बेसाख्ता मैं उठ के बैठ गया और मेरे बेसाख्ता दरूद शरीफ जुबान पे मेरी तो जारी हो गया। तो मेरे तो छोटा साजिद उठ के सिर्फ एक उन्हें देखा या मैं देखा, वो उठ के मेरे को आया, मैनू कहने लगा भाईजान उत्ते वेखो। तो मेरी कैफियत बदली हुई है जदों मसलन के वो असा दोवां जणियां ने देखा। उस तो बाद वो जड़ी इधरों बदली आई सी इधर चली गई, जड़ी इधरों आई इधर चली गई, जिधरों जड़ी इधरों आई है वो जड़ियां बदलियां अपनी अपनी जगह ते वो चलियां गई। सुबह उठिया तो बिल्कुल मैनू इंज सी जिवें मैनू कोई बीमारी है ही नहीं, वल्ला इस तरह से जिवें मैं आशाश बशाश, यानी मेरे ते करम हो गया। और मैं हकीकत गल है अपने आप नू जदों अपने दिल नू मजबूत करना शुरू किया तो मैनू अल्लाह ताला ने मेरे ते करम नवाजी फरमाई। और वो मजबूती दा बायस जड़े जड़ी हस्ती बनी है सुल्तानुल वाइज़ीन, ये उन्हां दी करम नवाजी मेरे उत्ते। और मैं उन्होंने बड़ा ही सुनिया और बड़ी मुहब्बत नाल सुनिया, ते मेरे नाल इन्ना प्यार करते सन कि जदों भी उन्होंने मिले ना, बल्कि मैं नहीं कोई भी सैयदजादा आप दी आदत सी इंज जेब विच हथ पाते सन, जेड़े पैसे हाथ च आ जाते सन मुठ च फड़ा देंदे सन। एक दिन सांगला हिल तशरीफ लाए मौलाना अनायतुल्ला साहब रहमतुल्लाह अलैह दे उर्स ते असी मिलन वास्ते गए। तो जदों असी उठन लगे ना तो जेब विच हथ मारिया तो पैसे 200 सी, गल बनिया 300 सी, मेरी मोठे च फड़ाए। तो मैं क्या हुजूर तुसी आखन लगे सैयदजादा होवे ते उहनूं घरों खाली नहीं उठाड़ीदा, साडे बुजुर्गों ने फरमाया लिहाजा ये तुहानूं रखने पैने। यानी जिन्ने बारी भी मिले हैं जिथे भी मिले हैं उन्हें अपनी जेब विच हथ पाया, जिन्ने पैसे निकले ने फड़ा दिते। यानी ए हस्ती सन। और बिला शुबा असी ते गल कहने हैं कि जिन्ने सारी जिंदगी दीन दी तबलीग की है, सारी जिंदगी हुजूर दियां नातां पढ़ियां, सारी जिंदगी आका अलैहिस्सलातु वस्सलाम आप दी शान आप दी मोहब्बत दे हवाले नाल अहले बैत सहाबाए किबार रिदवानुल्लाह ताला अलैहिम अजमाइन औलिया कामिलीन सारी जिंदगी इन्हां दा जिक्र करदे रहे। तुसी दसो हाँ भाई उस हस्ती दी कबर बुक्का नूर क्यों नहीं बनेगी जिन्हें सारी जिंदगी दीन दी तबलीग की थी। मैनू हजरत ने फरमाया सी कोई फिक्रे आखरत के हवाले नाल चंद गल्लां खिताबात तो बाद मेरा बोलना इंज ही है जिवें सूरज नू चिराग दिखाण दे मुतरादिफ है। मैं तकरीर करने वास्ते नहीं आया, फल्ला बिल्ला तल्ला मैं हजरत की तकरीर सुनने वास्ते आया। मैं राती लाहौर सा ते मैं स्पैशली इत्थे हजरत की तकरीर सुनने वास्ते आया। भाई खुर्रम साहब उन्होंने मैं टैलीफोन किया जदों मैं इश्तिहार वेख्या तो मैं आख्या जी मैं आना उर्से पाक च हाज़री में देनी है, लेकिन मैं सिर्फ और सिर्फ हजरत की तकरीर सुनने वास्ते आना। भाई ने कहा जी तुसी भी खिताब, मैं कहा जी मैं खिताब इंशाअल्लाह करके ही आना है, लेकिन मैं उत्थे खिताब सुनना है। लेकिन हुण तुसी मैनू इत्थे बिठाया, चंद बातां मैं अर्ज करनियां ने। अल्लाह रब्बुल इज्जत ने इरशाद फरमाया खलकल मौत वल हयात, मौत ते जिंदगी नू अल्लाह ने खलक क्यों किया? लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला, कि चंगे अमल केड़ा केड़ा करदा है। जिन्हां गोडियां ते हथ रखे ने गोडे थले करो, बड़ी मेहरबानी। हाँ बाल बावां दा वाल छड़ दिओ, बड़ी मेहरबानी। ये साडी आदत है, हुण असीं इबादत विच बैठे फर्क करना सीखो, बड़ी मेहरबानी। मौत ते हयात नू खलक क्यों कीता है कि पता चले चंगे काम केड़ा केड़ा बंदा करदा है। माशाअल्लाह उलमा बैठे ने, बड़ियां सोहणियां तकरीरां ते बड़े सोहणे खिताबात कीते ने। उस तो बाद मेरा किसी आयत ते इस्तिखराज इस्तिंबात जड़ा हो वैसे ही उन्हां दियां तकरीरां दे मद्दे मुकाबिल नहीं। रब्बे कायनात ने कुरान मजीद के अंदर पहले मौत का जिक्र किया है, बाद जिंदगी का जिक्र किया।
یعنی قرآن دی نظر وچ موت دا ذکر پہلے وے تے زندگی دا بعد وچ، لیکن عمومی طور تے جہان دی نظر وچ زندگی دا ذکر پہلے وے، موت دا ذکر بعد وچ۔ تو انہوں سمجھ آ رہی ہے میری گل دی میں کی کہہ رہے ہیں؟ قرآن دی نظر وچ موت دا ذکر پہلے وے تے زندگی دا بعد وچ، لیکن جہان دی نظر وچ زندگی دا ذکر پہلے وے تے موت دا ذکر بعد وچ۔ بندہ سن کے کنفیوز ہو جاندہ ہے۔ رب کائنات نے قرآن پاک اندر جتھے بھی پہلا ذکر کیتا ہے موت تے حیات دا، پہلا موت دا ذکر کر دیتا ہے، بعد وچ حیات دا۔ لیکن اسی جدوں بھی گل کریے موت و حیات نو اکٹھیاں ذکر کریے، اسی زندگی دا ذکر پہلے کر دینے ہیں، موت دا بعد وچ کرنے ہیں۔ قرآن کہندا ہے فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ، اگر تو انہوں کسے گل دا پتہ نہ چلے اہل ذکر دے کوڑ آ جاؤ۔ میرے مسلک دے علماء بیٹھے نے، میں انہاں دے قدمہ تے ہاتھ رکھ کے میں کو توہین امیز جملے نہیں بولن لگا، میرے سران دے تاج نے، میں تے انہاں دے جوڑیاں دی خاک ورگا بھی نہیں۔ اے نہیں رب کائنات نے فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الْعِلْمِ، علم والوں کے پاس آؤ، ان کنتم لا تعلمون، جدوں تو انہوں کسی شاید علم نہ ہوئے پتہ نہ چلے، اہل علم کل آؤ۔ اے کیوں نہیں آکھیں؟ اے کیوں فرمایا اہل ذکر، ذکر والوں کے پاس آؤ۔ جدوں اسی علم والیاں دے کل جاواں گے نا، وہ صرف سانو دس دن یا دسنگے، لیکن جدوں اہل ذکر دے کل جاواں گے نا، وہ دس دے بھی نے، دکھاندے بھی نے، تے منزل تک پہنچاندے بھی نے۔ جو ہے اہل ذکر دی مجلس سے جاواں گے یا کسی اہل ذکر کو جا کے پوچھاں گے، وہ دسے گا بھی، وکھائے گا بھی، منزل تک پہنچائے گا بھی۔ انہوں انج بھی کہہ سکتے ہو تسی علم الیقین، عین الیقین، حق الیقین۔ علم الیقین کی ہے مثلا کہ کسی بندے نے سنیا سی پہ اگ ساڑ دی، یہ علم الیقین۔ پھر انہیں ایک دن اگ نو ساڑ دیاں ویکھ لیا، یہ عین الیقین۔ پھر ایک دن ایسا بھی آیا کہ اگ انہوں لگ گئی، یہ حق الیقین۔ گل دی سمجھ آ رہی ہے؟ علم الیقین، عین الیقین تے حق الیقین۔ اہل ذکر کول یہ تینے یقین ہی موجود ہیں۔ تسی سبحان اللہ نہیں آکھدے میں، دس دے بھی نے، دکھان دے بھی نے، منزل تک پہنچان دے بھی نے۔ جدوں اہل ذکر یعنی اتھے بھی رب کائنات نے پہلے موت دا ذکر کیتا ہے، بعد وچ زندگی دا ذکر کیتا ہے۔ اہل ذکر فرماتے رب کائنات نے موت دا ذکر اس واسطے پہلے کیتا ہے تے زندگی دا ذکر بعد وچ اس واسطے فرمایا کہ رب دسنا چاہ رہا ہے جس زندگی دی گل تسی کر دے ہو وہ زندگی مرن تو بعد شروع ہوتی ہے۔ ہون فروٹ آ گیا، ہون کتے تقریر سننی ہے۔ تسی سبحان اللہ کھو، تواڈی مہربانی، بڑی مہربانی۔ حضرات توجہ، اللہ اکبر۔ فرمایا جس زندگی دی گل تسی کر دے ہو نا، وہ زندگی مرن تو بعد شروع ہوندی۔ جڑی آیت میں تواڈے سامنے پہلے پڑھی ہے، اس تو قبل جڑی آیت پڑھی، کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون۔ تم کیسے انکار کر سکتے ہو اللہ کا کہ تھے تم پہلے مردہ؟ اللہ فرماندہ تسی عالم ارواح وچ سو، فاحیاکم میں تانوں حیات دے کے زندگی دے کے اس دنیا تے کلیا، ثم یمیتکم پھر تانوں موت دینی، پھر قبر چلے جانا، ثم یحییکم اللہ پھر اتھے تانوں زندہ کرے گا۔ ہن کوئی محدث، کوئی مفکر، کوئی مفتی، کوئی ملا اے بیان نہیں کر سکتا کہ جیڑی حیات
رب کائنات نے انسان نو قبر عطا فرمائی ہے او دے تو بعد بھی کوئی موت ہے ثم الیہ ترجعون بس اسی کی طرف جا رہا ہے پتہ چلیا جیڑی زندگی دی اسی گل کر رہے ہیں یا قرآن دے اندر جس زندگی دا بعد وچ ذکر ہے رب فرما رہا او مرن تو بعد شروع ہوتی ہے آج بندہ فوت ہو جائے نا اسی کہنے پردیسی ہو گیا او چلے ہو پردیسی نہیں ہویا پردیسی تے اسی ہیں نہیں سمجھ آئی تو او پردیسی نہیں پردیسی اسی ہیں اے فانی جہان ہے ایتھوں سارے ٹر جانا یا اشہدها النفس المطمئنہ ارجعی الی ربک لوٹا اپنے رب کی طرف توجہ ہے مینوں پیغام آ جائے پچھے آ جا لوٹ یا سانگلے تے میں سانگلے ایتھے آیا ہوں مانگا تے جانا بولو تو صحیح حضرت قلعہ دیدار مصطفیٰ تو تشریف لے آئے نے انہاں نو فون آ جاندہ پہ حضرت آ جاؤ واپس لوٹ آن تو ہی مراد ہے نا واپس آ جاؤ اے ہن اوتھوں ایتھے آئے نے تے جان گے نا تے جے آئے ہی نہیں تے جانا کیویں پتہ چلیا اسی کتوں آئے ہیں نہیں سمجھ آئی تانوں اسی پہلے کتے ہے ساڈا اصل جہان ہے نہیں تھوڑی توجہ ہے اصل جہان ساڈا اے نہیں اصل جہان ہو رہے الہ ربک لوٹا اپنے رب کی طرف پتہ ہے چلیا کوئی جان والا پردیسی نہیں ہوتے اپنے اصل گھر ول جا رہے ہیں اپنے اصل دیس ول جا رہے ہیں پردیسی تے اسی ہیں اے جہان فانی ہے انہیں موک جانا ہے کل من علیہا فان ویبقى ربک وجہ ذل جلال والاکرام ہر انسان نے فنا ہو جانا ہر شے نے فنا ہو جانا کل من علیہا فان ویبقى وجہ ربک ذل جلال والاکرام بس اس رب کا نام ہے جو باقی رہنے والا باقی ہر شے فنا ہو جانا پتہ چلیا کہ رب کائنات نے دسیا ہے کہ مرن تو بعد اصل تیری زندگی شروع ہونی زندگی فانی ہے مک جانی اسی ایسے زندگی دے پروسہ کر کے بیٹھے ہیں کسی نو ساٹ لگ جائے نا اسی پڑھئے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون وہ آکے گل ہے او بھائی جی ہوندہ جے اور میں نے کسی بندے نے آکھا جو فلانا بندہ دا ایکسیڈنٹ ہو گیا تو یک دم میرے منہ چو نکلے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون تو میں نے آندہ پائے نا جے زندہ ہے میں کہا تینوں پتہ ہی نہیں ہے پڑھی دا قدوں اللہ دی قسم اٹھا کے نا اساں انہوں صرف موت تو بعد پڑھن واسطے رکھے کدی زندگی چے پڑھے ہوئے تے بندہ کدی گناہ کرے ہی کوئی نہیں اگر ہر بندے کو یہ پتا ہو اسی کی طرف سے آئے ہیں اور اسی کی طرف جانا ہے تو رب کعبہ کی قسم ہے کوئی گناہ کی طرف مائل نہ ہو کوئی بھی گناہ کی طرف نہ جائے اگر یہ پتا ہو اس کی طرف سے آئے ہیں اور اسی کی طرف جانا ہے اور یہ بھی سانو پتا وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي اللہ ساڈے وچ اپنی روح پھونکی ہے میں علامہ طیب رشید صدیقی صاحب نو کما حضرت میں نے ذرا گڈی دینا میں ذرا لاہور جانا اے میں نو گن عذرائے محبت پیار نال پیشا جی اور دوست انہیں بیلی نے چلو جی لے جاؤ گڈی میں گڈی انہیں کو لے کے اس کاندھ نال مار اوتھے مار ڈنٹ پا انہوں جناب گندیاں مندیاں کر کے ڈنٹ شنٹ پا کے انہوں شام نو لے آ کے گڈی دیاں گا جنہ مرضی پیار بھی ہوئے گا نا ایک کہن گے شاہ جی نا جویں دی لئی سی انجے دی چاہی دی کوئی تو انہوں میری گل دی سمجھ نہیں آنی تو انہوں میری گل دی سمجھ نہیں آنی پر میں مثال دے کے گل اس واسطے سمجھا رہا پہ سمجھ آ جائے تے جے میں ڈنٹاں والی گڈی دیاں گا نا یہ کہن گے شاہ جی پا میں جڈی مرضی یاری تے دوستی پر تو ساں انج کرنا سی جی میں کیتا جے میں تو انہوں عذرائے محبت گڈی دے چھڑی تے تو ساں دا یہ حال کیتا ہے پر ڈنٹ پا کے لین دیں میں نو انج دی چاہی دیئے جی میں دی دیتی سی اللہ اندہ میں تینو روح دیتی ہے پاک زانی بنا کے نہ دے
شرابی بنا کے نہ دے گناہگار روح نہیں چاہیے اونج دی پاک چاہیے جویں تینوں دتی سی اے رب ساڈے تے متقاضی ہے ساڈے ول تے میں تقاضا کر رہا کہ جویں دے روح پاک دتی سی اونجے دی پاک چاہیے پلیت کر کے نہ دے اساں انالیسس کرنا اپنے گریبان وچ منہ پا کے ویکھنا ساڈی روح کیسی تو جو ہے اساں ویکھنا اپنے ول تے ساڈی روح ہن کیسی ہے کہ جدوں اساں دینی ہے کیا اونجے دی ہوئے گی اگر بندہ یہ سوچ لوے تے اونج دی نہیں تے پھر اونج دی کرن دی کوشش کرو اجے اللہ نے تانوں وقت دیتا ہے ساہ دا کوئی اعتبار نہیں توجہ اللہ دا قرآن کہنا کل نفس ذائقۃ الموت ہر نفس نے موت کو چکھنا ہے ایک ہوندا ہے چکھنا ایک ہوندا کھانا چکھن نال روزہ نہیں ٹٹدا تے کھان نال ٹٹ جاندا چکھن نال روزہ تے کھان نال مینوں تے لگدا تسی نہیں بولدے تہاڈا کھادیاں وی نہیں ٹٹدا ایڈے پکے ہو کے تسی بیٹھے ہیں کئی لوگ یہ دا ترجمہ کر دینے کل نفس ذائقۃ الموت ہر نفس نے موت کا ذائقہ چکھنا ہے اتھے ذائقہ بمانا چکھنا ہے ہر نفس نے موت کو چکھنا ہے ایک ہوندا ہے چکھنا ایک ہوندا کھانا چکھن نہ روزہ ٹٹ جاندا ہے تے کھادیاں روزہ نہیں ٹٹدا ایک بی بی ہے انہیں روزہ رکھیا بندے روزہ نہیں رکھیا وہ گھر آن کے اپنی بیوی نوں آندا روٹی پکا سالن وچ مرچاں گھٹ پائیاں تے طلاق جے زیادہ پائیاں تے طلاق نمک گھٹ پایا تے طلاق جے زیادہ پایا تے طلاق پریشان ہو گئی ہن میں کی کراں میں تے روزہ رکھیا وہ امام صاحب کول جا کے مسئلہ پوچھ دیے مینوں اے دسو میں کی کراں میرے مرد نے میرے تے اے قیود عائد کر دتیاں نے ہن مینوں دسو میں کی کرنا ہے مولوی صاحب آندے نے بی بی تینوں پریشان ہون دی لوڑ نہیں گھر جا اگر تیرے خامد نے تیرے تے قیود لائیاں نے تے خیر جا کے سالن پکا شوربا تلی تے رکھ کے چکھ کے تھوک دیں تیرا روزہ نہیں ٹوٹے گا چکھیاں روزہ اوڑی بولے ہو چکھیاں روزہ تے کھادیاں ٹوٹ جاندہ ہے اللہ اندہ کل نفس ذائقۃ الموت ہر نفس نے موت کو چکھنا ہے جے چکھیاں روزہ نہیں نہ ٹوٹ دا تے بیلیو موت بھی نہیں آؤں دی انہوں پتہ ہی نہیں لگن دیا میں کیا کھن دیا ہاں جی ایسی شیر سننے والی قوم ہونے ہی تے شیر پڑھیے تے اٹھ کلوڑا توجہ تواڈی ہے شیر ساڈا ذوق ہے میں آپ بھی پڑھنا شیر پر کم سے کم کو گل بھی تے سنیا کرو نا کوئی گل بھی سمجھو پنجابی اچ گل کر رہے ہیں کوئی ایڈی میرا مطلب ہے کوئی سکیل اردو بھی نہیں یا عربی نہیں پہ تو انہوں پتہ ہی نہ لگے میں کی کہہ رہے ہیں حضرات توجہ کرے ذائقے دیاں دو قسمہ نے ایک طبعی ذائقہ ہے ایک غیر طبعی ذائقہ ہے طبعی ذائقہ ساڑھے جسم نل اٹیچ ذائقہ ہے اوریجنل ذائقہ ہے اصلی ذائقہ ہے خاص ذائقہ جی میں لعاب ہے جنہوں اسی پنجابی تھو کہنے ایدہ کوئی ذائقہ نہیں یہ نہ کھٹا ہے نہ مٹھا لیکن ہے طبعی ساڑھے جسم نل اٹیچ غیر طبعی ذائقہ غیر اصلی ناقص عام نان اوریجنل ذائقہ مثلا اسی روٹی کھاماں گے سنوں پتہ چلے گا نمک کھٹے کے زیادہ فروٹ کھاماں گے پتہ چلے گا کھٹا ہے کہ مٹھا ہے یہ غیر طبعی اگے اگر تسا کدی اندازہ نہیں لایا تے ہن اگوں کھا کے یہ اندازہ لا کے ویکھ لینا پھر روٹی کھان تو 2-3 گھنٹے تک تے تانوں ڈکار بھی آئے گا پتہ چلے گا میں روٹی کھا دی ہے لیکن 2-3 گھنٹیاں تو بعد تانوں پتہ بھی نہیں لگنا میں کچھ کھا دا کہ نہیں وہ دی وجہ کی ہے کہ جدوں تسا غیر طبعی ذائقہ چکھیا چند لمحات تک وہ ذائقہ منہ وچ رہیا لیکن چند لمحات تو بعد تہاڈا طبعی ذائقہ اس غیر طبعی ذائقے تے غالب آ گیا
غیر طبی ذائقہ جاندا رہا طبی ذائقہ اسی طرح تواڈے جسم وچ سرایت کردا رہا موت غیر طبی ہے حیات طبی ذائقہ ہے جدوں بندے تے موت وارد ہوئے نا تے قبر وچ جان تک وارد رہندی ہے جدوں مٹی پا کے اسی ٹرنے آ نا او قبر وچ او دی حیات او دے تے غالب آ جاندی اور بندہ قبر میں زندہ ہو جاتا ہے اور حضور دی حدیث بھی ہے کوئی مومن اگر دنیا تو جائے آقا فرماندے نے فرشتے انہوں کہندے نے نم کا نومت العروس سو جا پہلی رات کی دلہن کی طرح سو جا ایسی عرس تے آئے لوگ کی سانو پوچھ دیں لے بندہ فوت ہو گیا تے عرس تے عروس چوں نکلے دا مانا تے شادی ہے تے فوت شدہ بندے دی شادی اے تسا سنیوں کیڑا ٹھونگ رچایا ہے تے فوت شدہ بندے دی شادی میں کہا ساڈا تے کوئی عمل ایسا ہے ہی نہیں جڑا اللہ دے قرآن تے سونے نبی دے فرمان دے منافی ہوئے آقا فرما رہے بندہ قبر چاہے تے سوال ہوئے گا تے آقا دے فرشتے کہن گے نم کا نومت العروس سو جا پہلی رات کی دلہن کی طرح سو جا انہاں کہا جناب یہ دلہن دا ذکر کیوں کیتا گیا فرمایا مرن والے مومن دا حال پہلی رات دی دلہن والا ہوندا کیویں فرمایا دلہن دا نکاح پڑھیا جاندہ ہے نہ باپ روندہ تے رکھ دا نہیں ماں روندی ہے رکھ دی نہیں برار روندے نے رکھ دے نہیں پیانا روندیاں رکھ دیا نہیں رشتہ دار روندے نے رکھ دے نہیں جدوں قبر چلی توجہ اپنے سسرال کر چلی جاندی ہے او تا امنا سامنا او تے محرم نال ہوندا ہے نہ اگلے یاد رہندے نہ پچھلے یاد رہندے فرمایا مومن دی روح پرواز کر گئی فرمایا باپ روندا تے رکھ دا نہیں اوے ماں روندی ہے تے رکھ دی نہیں برار روندن رکھ دے نہیں پہنا روندن رکھ دیا نہیں رشتہ دار روندن رکھ دے نہیں جدوں قبر چلا جائے قبر مصطفیٰ دا دیدار ہوندے نہ اگلے یاد رہتے ہیں نہ پچھلے یاد اور بندے آنکھ دینے جناب بندہ فوت ہی ہو گیا ہے تے غسل کیوں دین دے ہو جدوں ماری گیا ہے تے کفن کا دے لئی جدوں جی ماری گیا ہے تے پھر جناب خوشبوہاں کا دے لئی لاندے ہو جدوں ماری گیا ہے تے پھول کیوں چڑھاندے ہو جدوں ماری گیا ہے ایڈے پرتبھاگ طریقے نال چنا دا میں کہا تینوں پتہ نہیں مردے تو اڈے نے ساڈے نہیں سانو پتہ ہے آنکھ بند ہوئی تے مصطفیٰ دا قبر دیدار ہو جاندہ ہے تے اس واسطے غسل دے کے تے ادھر لا کے قبر دفن کرنے آ پر مصطفیٰ نے ہونا پاک ہونا چاہیے مصطفیٰ دا دیدار تے پاک ہو کے کرے تو حضور نے آنا ہے مسلک دے علماء بیٹھے نے ترمذی اور ابو داؤد شریف دے حوالے نال 3 سوال نے بخاری دے حوالے نال 1 ہی سوال اسی تینوں ہی عرض کر لینے من ربک تیرا رب کیڑا یہ سوال جڑا ہے یہ حتمی نہیں کہہ رہے حتمی یعنی لازمی نہیں پیپر ہوندے ہون تو انہاں وچ 1 سوال لازمی ہوندا ہے پیپر ہے کوسچن پیپر او دے وچ 5 سوال ٹوٹل نے انہاں وچ 1 لازمی اینا 5 وچوں اے 4 وچوں جیڑا مرضی کر سکتے مثلا ایک اے جڑا ایک کہنا ہے لازمی اے کرنا ہی اچھا ہن پہلا سوال کیتا من ربک تیرا رب کیڑا ہن توجہ کریا جے تے انہوں سمجھ بوجھ ہوئے گی تے کہے گا ربی اللہ تے جے نہیں تے کہے گا ہا لا ادری میں نہیں جانتا اللہ تعالیٰ نے سوال پوچھے ہے یہ نہیں آکھیا فرشتے نے کہا سوال پوچھو پر گیس نہیں دیتا اسی جدوں ایگزام نیڑے آ جان تے جڑے پڑھانا ٹیچر دا ٹیوشن پڑھانا والا ٹیچر ہوندا ہے نا وہ گیس لا کے دیندا بچوں اے چیپٹر جے دے وچوں سوال آ سکدا اے چیپٹر اے دے وچوں بھی آ سکدا اینے چیپٹر یاد کر لو اے سوال آ سکدے اللہ نے کہے فرشتیاں نوں پوچھو رب کیڑا ہے ایک تے سوال لازمی نہیں دوسرا گیس نہیں دیتا تو ہی دسنا ہے کیڑا رب ہے دوسرا سوال کیتا ما دینک تیرا دین کیڑا ہے یہ بھی سوال ایک تے حتمی نہیں دوسرا گیس بھی نہیں دیتا ہے دے وچ تو ہی دسنا ہے دین کیڑا ہے ہن تیجا سوال ادوں ہونا ہے جدوں آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے سامنے آ جانا ہے مومن دی قبر ہے ہر قبر ہے نہیں
ਤੁਹਾਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਮੈਂ ਕਿਹੜਾ ਜਵਾਬ ਆਕਾ ਨੇ ਹਰ ਕਬਰ 'ਚ ਨਹੀਂ ਆਉਣਾ हाँ, मैं कदमा ते हाथ रख के अर्ज पे करना जिम्मेदारी ने हदीसा ने दो एक है अक्स पेश किया जाएगा उसकी कबर और मुस्तफा के गुंबदे खदरा तक जितने हिजाब हैं दूर किए जाएंगे और आका का अक्स पेश किया जाएगा और एक है आका खुद तशरीफ लाएंगे हुण दो ने हदीसा ते दोवे एक दूसरे दे बिल्कुल मुतरादिफ आ गई हैं एक है खुद आएंगे एक है अक्स पेश किया जाएगा हुण सोचना असा आप एनालिसिस असा करना है भाई कबर विच आउणा किना किना दी विच ते अक्स किना किना दी कबरां च होना है जे सारियां कबरां च आका ने आ जाना है ते रौले ते मुक गए फिर बोलो उंज असी लोकां नूं शेर पढ़ के सुनाने हैं मियां साहब ने फरमाया कि लोका महमो डराया ते रात कबर दी काली ओ मैं सुनिया उथे ने आना जिदे मोटे चादर खाली उंज असी लोकां नूं शेर पढ़ पढ़ सुनाने कि इश्क सरकार की एक शम्मा जला लो दिल में बाद मरने के लहद में भी उजाला होगा ते जे हर कब्र च आउणा है काफर दी कब्र च भी मुशरिक दी कब्र च भी मुनाफिक दी कब्र च भी फिर जनाब गुस्ताख दी कब्र च भी ते फिर रौले ते मुक गए जे हर कब्र च आउणा ते रोशनी ते हर कब्र च ही हो गई मैं ते कहना जेड़ा मोहब्बत मुस्तफा लैके मरिया ओदी कब्र च अंधेरे नहीं आ सकदे ते जिदी कब्र च आका ने आप आ जाना ते फिर ये कहना कि हर कब्र नहीं तीसरा सवाल की कीता जाना जदों आका सामने आउणा पूछा जाना मा कुंत तकूलो फी हाज़िहिर रजुले ले मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम मां कुंत तकूलो अज लोग कोई कई इंज तर्जमा करते पूछया जाना दस हाँ ये बारे च की आना है जो जिंदगी च कुछ नहीं आखिया तो कबर च मरन तो बाद की आख कुंता माजी है तकूलो मजारे जदों माजी मजारे ते दाखिल होवे ते माजी इस्तमरारी दा माना देंदी है ये नहीं पूछया जाना हुण दस की आना है पूछया जाना बता इसके बारे में क्या कहता रहा है जदों जिंदा से ये नूर दे तज़किरे होंदे रहे ने चेहरे ते वट पैंदे रहे नहीं कि खुश हो जाता रहे ये दे इल्मे गैब दा जिक्र हुंदा रहा हसदा रहे महफिल च जांदा रहे या गली बड़ा के गुजर जाता रहे ये पूछया जाना बता क्या कहता और अगे की फरमा मा कुंत तकूलो फी हाज़िहिर रजुले ले मुहम्मदिन दस हां इस हस्ती दे बारे च की आंदा रहा ते एदा नाम मुहम्मद है और तुसी नहीं समझे पहले दो सवाल कीते ने ते गैस नहीं दिता ये तीसरा सवाल करके ते नाल ये भी दस दिता है कि एदा नाम मुहम्मद है तवज्जो है तुहाडी एदा नाम की है मुहम्मद क्यों आख्या ना क्यों दस्या हाय हाय ये क्यों आख्या है कि एदा नाम मुहम्मद है रब ये चाहता ही नहीं तो मेरे नबी दा उम्मती महबूब नू कबर विच पहचानन तो इनकार करे हाय या नबी दे पहचानने च ओदे कोलों कोई सुस्ती हो जाए इस वास्ते दस दिता है एदा नाम मुहम्मद है ताकि उम्मती पहचान जाए तो जो है ताकि उम्मती पहचान जाए हुण तवज्जो करे जी मैं जड़ी गल अर्ज करना चाहना तवज्जो करे जी बहुत सारे लोग ऐसे ने जेड़े दुनिया तो गए तो मिसाल कायम हो गई हजरत सैयदना बिलाल हबशी रदी अल्लाह तआला अन्हु जदों आप दा वक्त करीब सी ते बीवी कोल बह के रोंदी है ते आप मुस्कुरांदे बीवी रो रही है आप मुस्कुरा रहे
بیوی پوچھتی ہے میں رونی پئی ہاں میری جان تے بنی ہے سر دا صحیح جاندا پیا تے بلال تواڈے تے وقت ہے تے تسی مسکرا رہے ہو حضرت بلال نے خوبصورت جواب دیتا فرمایا لوکاں دے نزدیک موت دا معنی مر جانا ہے یا مٹ جانا ہے میرے نزدیک موت دا معنی مر جانا یا مٹ جانا نہیں الموت جسر یوصل الحبیب الی الحبیب میرے نزدیک موت ایک پل ہے جڑی یار نو یار نال ملان دا کام دیندی اتھوں اکھ بند ہوئی تے قبر وچ حضور دا دیدار ہو گیا اکھ بند ہوئی تے قبر وچ حضور دا دیدار ہو گیا نالے بلال حبشی یہ بھی دسیا ہے یہ بھی دس کے جانا چاہنا تے ہووے حضور دا عاشق تے رنگ دا پاویں کالا بھی ہووے جدوں دنیا تو جائے گا نا او دے لباں تے مسکراہٹ ہوے گی تے چہرہ چمکدا ہوے گا فرمایا گستاخ ہوئے گا تو دے تابوت تے لکھا جائے گا یہ دیکھنے کے قابل نہیں اور یہ تساں دیکھے ایک شخصیت ساڑھے سانگلہ ہلچ موجود ہے جدہ نام مولانا علامہ عنایت اللہ قادری شیر پنجاب رحمت اللہ علیہ مناظر اسلام آپ نے اعلان کر دیتا سی غلام اللہ وابی نو آپ نے کیا سی جدوں تم مریں گا نا ایسی وہ پٹھان تے رنگ دا بڑا لال سی آپ نے فرمایا میرا رنگ پاویں لال نہیں لیکن تیرا رنگ بڑا لال تے بڑا چٹا ہے تو پٹھان ہے پر ایک گل میں تینوں دسن لگا اے فقیر رسول اللہ دے دردہ غلام تینوں ایک گل کہن لگا جدوں تم مرنا ہے نا تیری شکل ویکھن دے قابل نہیں ہونی تے جدوں فقیر دنیا تو جائے گا تے اعلان کر کے جائے گا ترے دن میت چوک رکھ کے لوکاں نو دیدار کرایا جائے پتہ لگے کوئی مرتے کلندر دنیا تو رخصت ہو کے گیا اور انجے ہی ہویا لوکاں زیارت کی تھی کہ واقعی اور او دے متعلق جو لکھیا میں بیان ہی نہیں کر سکتا وہ سٹیج تے بیان کرنا والی گل نہیں کہ او دا کی حال ہویا تو مردے کلندر ایسے ہوتے ہیں تے اساں سلطانی صاحب دا جنازہ بھی انہاں دی میت بھی دیکھی انہاں نو ہی دیکھی ایسے ایک کسے تو کو پلیا نہیں نور آنکھوں میں ہے تو چہروں پہ اجالے ہوں گے مصطفیٰ والوں کے تو انداز نرالے چہرے اتے چمک نور ہے اوقادہ نور حضور دی محبت حضور دے پیار دے قصیدے جڑے پڑھ دے رہے حضور دی نعتاں پڑھ کے لوکاں نو سنا دے رہے وہ نور اللہ تعالیٰ نے چہرے اتے چمکا دیتا لوکاں ویکھیا کہ کوئی مردے کلندر دنیا تو جا رہے تو ساڑھی زندگی بھی ایسی ہونی چاہیے کہ اسی اللہ تے اللہ دے رسول دی اتباع و اطاعت اچ گزاریے اور مرن تو بعد بھی جو میں کسے آکھیا جیو تو ایسے جیو کہ ہر کوئی تیرا احترام کرے مرو تو ایسے مرو دشمن بھی تجھے سلام کرے اس واسطے سانوں ایسی زندگی گزارنی چاہیے کہ اللہ تے اللہ دے رسول ساڑھے تے راضی ہو جائے قبلہ سلطانی صاحب دے نقش قدم تے چلیے جی میں او چل دے رہے جی میں انہوں نے کیا ہے سانو انج کرنا چاہیے اللہ تعالیٰ سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے آخر دعویٰ ان الحمدللہ رب العالمین